مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا رسول اللہ۔ گناہگار جو محشر میں فریاد کریں گے، گناہگار مل کے محبت کے ساتھ، گناہگار جو محشر میں فریاد کریں گے، کیوں آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں، بآواز بلند پڑھو آیا ہوں میں آیا ہوں سرکار سرکار کہیں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے، گناہگار جو محشر میں فریاد کریں گے۔ فریاد ہے سارے کر لو، جمعۃ الوداع ہے، آخری لمحات نے مل کے کہہ لو، گناہگار جو محشر میں فریاد، گناہگار جو محشر میں فریاد کریں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے، آیا ہوں میں آیا ہوں سرکار، سر سجیدے میں ہوگا کھل جائیں گی زلفیں، سر سجیدے میں ہوگا کھل جائیں گی زلفیں، سر سجدے میں ہوگا کھل جائیں گی زلفیں، تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے، آواز آئے گی مدینے دیا لاڑیو تینوں گھبراؤن دی ضرورت نہیں، تیرا تے میرا وعدہ ہے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں گے، تیرے چاہنے والوں سے ہم پیار، فرمایا میرا قہر و غضب تیرے دشمن کے لیے ہے، مل کے ذرا میرے نال مل کے پڑھ دیا جانا، میرا قہر و غضب تیرے دشمن کے لیے ہے، میرا قہر و غضب تیرے دشمن کے لیے ہے، جو کہہ دو گے محبوب وہی اب یار کریں
گے سارے پڑھو جو کہہ دو گے محبوب وہی اب یار کریں گے گناہگار جو محشری میں فریاد کریں گے گدے قیامت دا دن ہونا ہے گناہگاراں فریاد کر دیاں ہونا ہے سونیاں گناہگاراں سیاکاراں بد کرداراں سونیاں مشکل ویڑا ہے اج نفسی نفسی دا عالم ہے ساریاں نوے اپنی پئی ہونی ماں پتر تو دوڑ دی ہوئے گی پتر ماں تو دوڑ دا ہوئے گا رشتے داریاں بھول جانگیاں ساریاں نو اپنے عملان دی ہوئے گی میرا نبی فرمائے گا اے میرے امتی گھبران دی ضرورت نہیں تو غلام میرا ہے میں رب نال وعدہ کیتا ہے اونی دیر تکن میں جنت چ نہیں جاواں گا جنی دیر تکن میرا آخری غلام جنت چ نہیں جائے گا میں اونی دیر تکن جنت چ نہیں جانا تے مل کے کہہ لے قبولیت دیاں گھڑیاں نہیں اے جہنم تو آزادی دا اشرائی آج رب کولو منگ لے قبولیت دیاں گھڑیاں نہیں شاید کسے ویلے پھر موقع ملے یا نہ ملے شاید ساڑی زندگی پھر رمضان آئے یا نہ آوے آج رب نو راج کے راضی کر لے آج رب نو خوش کر لے تے آوازاں پکار کے کہہ لے گناہگار جو محشری میں فریاد کریں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں او سرکار کہیں گے آیا آیا ہوں میں آیا ہوں آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں اللہ جل جلالہ وعم نوالہ وعظم شانہ واتم برہانہ کی حمد و ثنا کے بعد اس کے لاڈے اور پیارے محبوب امام الانبیاء فخر الانبیاء شب اسرا کے دلہا تاجدار الانبیاء احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے دربار گہربار میں ہدیہ درود و سلام اور ہدیہ عقیدت کے پھول نچاور کرنے کے بعد نہایت ہی واجب الاحترام قابل صد احترام عزیز بزرگوں دوستوں مسلمان بھائیوں آج جس عنوان پر لب کشائی کرنے والا ہوں آج کا موضوع توبہ استغفار یہ جمعۃ الوداع ہے اس حوالے سے یہ جہنم سے آزادی کا عشرہ ہے تو آج یہ مہینہ ہم سے جدا ہو رہا ہے کیوں نہ ہو کہ ہم اس کو سلام کریں تو عزیزان گرامی یہ بخشش کا مہینہ ہے یہ رحمت کا مہینہ ہے یہ جہنم سے آزادی کا مہینہ ہے اس سے جو مانگتا ہے رب اس کو عطا فرماتا ہے میرے مصطفیٰ نے فرمایا جب رمضان آتا ہے تو افطاری کا وقت ہوتا ہے افطاری کا وقت ہوتا ہے تو رب فرماتا ہے فرشتو آج میں اپنے بندوں پہ ناز کر رہا ہوں میں اپنے بندوں پہ خوش ہوں یا اللہ کس بات پر فرمایا دیکھو آج لینے بنا کر بیٹھے ہیں میری رضا کے لیے بیٹھے ہیں فرمایا آج میں ان پر اتنا خوش ہوں فرمایا ہر روز افطاری کے وقت اللہ 10 لاکھ بندے کی بخشش فرماتا ہے 10 لاکھ بندے کی بخشش فرماتا ہے اس کی بخشش ہوتی ہے جس پر جہنم واجب ہو چکی ہے
تو ہر رات یعنی افطاری کے وقت اللہ 10 لاکھ مسلمان جو نبی کے غلام ہیں ان کی بخشش کرتا ہے. تو سارے مہینے میں ٹوٹل لگاؤ، فرمایا جتنے مہینے میں پورے مہینے میں بخشتا ہے اللہ عید کے دن اتنے سب کو بخش دیتا ہے. اللہ سب کو بخش دیتا ہے. فرمایا یہ میرے نبی کے غلام ہے. تو آج اللہ سے مانگنے کا دن ہے، آج اللہ کو راضی کرنے کا دن ہے. میرا دوست یہ رمضان ہم سے الوداع ہو رہا ہے. کیوں نہ ہو کہ جب یہ رب کی بارگاہ میں جائے تو عرض کرے یا اللہ یہ فلاں بندہ تھا مسجد کے کنارے میں کونے میں بیٹھ کر اس نے میرے ساتھ پیار کیا ہے. جب رمضان تیری سفارش کرے گا تو رب فرمائے گا فرشتوں تم گواہ ہو جو میں نے جس نے رمضان کی عزت کی، جس نے رمضان کا احترام کیا، میرے مہمان کو ویلکم کہا، آج فرشتوں تم گواہ ہو جو میں نے مسلمانوں کی سب بخشش فرما دی ہے، سب مسلمانوں کو بخش دیا ہے. تو عزیزان گرامی آج بڑی انہماک کے ساتھ غور و فکر کے ساتھ جو آپ احباب کے سامنے قرآن مجید فرقان حمید سے چند الفاظ تلاوت کیے ہیں کیونکہ ٹائم مختصر ہوتا ہے. قرآن فرماتا ہے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ. سبحان اللہ کہنا پونا نظر وَسَارِعُوا اور دوڑو تم اللہ کی مغفرت کی طرف. لوگو اللہ کی بخشش کی طرف دوڑو اور دوڑو تم اس جنت کی طرف، دوڑو تم اس جنت کی طرف. وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ جس کی چوڑائی زمین و آسمان جتنی ہے، جس کی چوڑائی زمین و آسمان جتنی ہے. فرمایا اعدت للمتقین، یا اللہ یہ کن کے لیے بنائی ہے، یہ جنت کن کے لیے ہے؟ تو رب نے فرمایا اعدت للمتقین، یہ اس کے لیے ہے جو محمد کا غلام بن جاتا ہے، جو نبی کا غلام ہے. اعدت للمتقین یہ متقین کے لیے ہے. یعنی متقین کا مطلب یہ ہے ہر گستاخی سے بچے، ہر گناہ سے بچے، ہر کبیرہ گناہ سے بچے، ہر صغیرہ گناہ سے بچے، یعنی چھوٹی سی غلطی سے بچے، اپنے آپ کو دور رکھے، یعنی آل کی گستاخی سے بچے، اصحاب کی گستاخی سے بچے، اہل بیت کی گستاخی سے بچے، اللہ کے ولیوں کی گستاخی سے بچے، نبی کے در والوں کی گستاخی سے بچے، نبی کے گھر والوں کی گستاخی سے بچے. متقین تب ہوگا جب اس کے اوپر محبت رسول کا بھی رنگ چڑھے، اہل بیت کی محبت کا بھی رنگ چڑھے، نبی کی آل کی محبت کا بھی رنگ چڑھے. متقی پرہیزگار وہ ہے، نماز پڑھنے سے متقین تو بنتا ہے، روزہ رکھنے سے متقین تو بنتا ہے. متقین کے اوپر اس کی قبولیت کی مہر تب لگتی ہے جب اس کے سینے میں عشق مصطفیٰ بھی ہوتا ہے، محبت مصطفیٰ بھی ہوتی ہے، ولیوں کا ادب بھی ہوتا ہے، بڑوں کا حیا بھی ہوتا ہے، ماں کی قدر بھی ہوتی ہے، بھائی کا ادب بھی ہوتا ہے، چھوٹوں کے ساتھ پیار بھی ہوتا ہے، بڑوں کا ادب بھی ہوتا ہے. جب اس کا من اس کی بارگاہ میں جھک جاتا ہے، جب اس کی آنکھ میں حیا آتا ہے، اس کے ہاتھ میں حیا آتا ہے، اس کے بدن میں حیا آتا ہے، اس کے قدموں میں حیا آتا ہے، پھر جب حیا آ جائے اس کی آنکھوں میں حیا کا نور آ جائے، جب قرآن پڑھے گا، مصطفیٰ کی نعت پڑھے گا، مسجد میں آ کر اپنی جبین نیاز جھکائے گا، جب ایک سجدہ کرے گا جس سجدے میں عشق مصطفیٰ ہو، محبت مصطفیٰ ہو، خدا کی مخلوق کا پیار ہو، ادب ہو، تعظیم ہو، فرمایا ایک سجدہ کرے گا اس نمازی کے کروڑوں سجدے سے فقیر کا سجدہ بہتر ہے جس سجدے میں حضور کی محبت ہوتی ہے. آج ایویں نہیں انہوں جان دیں دے، آج کسے گل نال ہی جانا. سبحان اللہ. خدا
فرمایا اللہ کی بخشش کی طرف دوڑو، وہ اللہ کی رحمت تجھے پکار پکار کر کہتی ہے اے بندے میری طرف آ جا، اے بندے میری طرف آ جا، میری رحمت تو پکار کر کہتی ہے اے گناہگار، اے سیاکار، جب تو اپنے والدین کے سامنے گناہ کرتا ہے تو والدین تجھے گھر میں داخل نہیں ہونے دیتے، آ میری طرف تو نے کروڑاں گناہ کیے ہیں، آ میری طرف آ جا، میری رحمت تو تجھے پکار کر کہتی ہے، آنا تیرا کام ہے، بخشنا عرش والے خدا کا کام ہے، آ میری طرف آ جا۔ کیوں نہیں چل کے آتا؟ آج ہم غیروں کی طرف چل کے تو جاتے ہیں، آج اللہ کے گھر میں چل کے کیوں نہیں آتے؟ اپنی بہن کے گھر میں چل کے کیوں نہیں جاتے؟ اپنے بھائی کے گھر میں چل کے کیوں نہیں جاتے؟ اپنے ماموں کے گھر میں کیوں نہیں چل کے جاتے؟ اپنی پھپھو کے گھر میں کیوں نہیں چل کے جاتے؟ ادھر نماز پڑھیں، زکوٰۃ ادا کریں، صدقے کریں۔ اگر اس رمضان میں بھی تیرے دل میں اگر کینہ ہے، بغض ہے، منافقت ہے، اگر دل میں حسد، بغض، کینہ، انا ہے، تو تیرے نماز روزہ اس مہینے کا کوئی فائدہ نہیں۔ یہ تو مہینہ محبت کا درس دے رہا ہے، یہ تو مہینہ الفت کا درس دے رہا ہے، یہ تو مہینہ ایک دوسرے کے ساتھ پیار کرنے کا مہینہ ہے۔ اگر اس مہینے میں جس کے دل میں ذرہ برابر بھی کسی کے بارے میں غلط خیالات ہوئے، نماز روزہ قبول نہیں ہوگا۔ قبول اس کا ہوگا جس کے دل میں مخلوق کا بھی پیار ہوگا، خدا رسول کا بھی پیار ہوگا۔ اس دل میں حضور کا بھی پیار ہو، مخلوق کا بھی پیار ہو۔ تو عزیزان گرامی، آؤ اللہ کی رحمت کی طرف آؤ، اس کی بخشش کی طرف آؤ۔ آؤ آگے چلتے ہیں۔ میرے مصطفیٰ نے فرمایا، آؤ عزیزان گرامی، جس ٹائم اللہ نے شیطان نو کڈیا ہے، جا دفاع ہو جا میری بارگاہ چوں۔ شیطان کول بھی بڑا علم سی، شیطان کول بھی بڑا علم سی، چپے چپے تے عبادتاں کیتیاں سی، چپے چپے تے سجدے کیتی ہوئے نے، فرشتیاں دا استاد ہے۔ او شیطان بڑا علم آیا، بڑا علم آ گیا ہے۔ رب نے فرمایا اے فرشتیوں میرے آدم نو سجدہ کرو، ساریاں نے سجدہ کیتا، مگر اس ابلیس نے انکار کر دیتا ہے۔ اے شیطان ہے، اے جنہ دا سردار سی، اے انسان نہیں سی، اے نوری مخلوق نہیں سی، اے جڑا جن سی، جڑا ابلیس جن سی۔ رب نے آنکھیں آدم نو سجدہ کر، یہ آندہ میں کی میں سجدہ کروں، انہوں تے مٹی دا بنایا ہی، میں تے آگ تو بنیا ہوں، اندہ میرا جوڑ نہیں، غرور کیتا تے تکبر کیتا۔ رب نے فرمایا جا دفاع ہو جا میری بارگاہ چ، تو ماریا گیا ہے، جا دفاع ہو جا۔ جس ٹائم اللہ دی بارگاہ چو ددکاریا گیا ہے تے مول کے آندہ یا رب العالمین، ایک میرا بھی اعلان ہے۔ رب نے آنکھیا کی کہنا چاہنا ہے؟ عرض کرتا ہے یا اللہ آج تے میں نو کڑ رہا ہے، میں تیرے بندیاں نو گمراہ کردہ روانگا، میں بیویاں نو جدا کرانگا، میں ماں پیا تو پتران نو جدا کرانگا، میں بیوی تے مرد دے درمیان لڑائیاں کر دیوانگا۔ آج ویکھ لو کھران کھران چ لڑائیاں ہو رہیاں نے، آج بیوی اپنے خامن تو دور ہے، آج خامن اپنی بیوی تو دور ہے، آج پتر اپنی ماں تو دور ہے، آج پتر اپنے باپ تو دور ہے، آج پھپھیاں تو پتیجے دور ہو گئے نے، آج چاچیاں تو دور ہو گئے، آج لڑائیاں فساد کرائیں چو رہے نے۔ مسلمان بھائیو تین ایک وظیفہ دس کے جانا ہوں، کدی ماں نل نہ لڑی، کدی باپ نل نہ لڑی، کدی پھپھیاں نل نہ لڑی، کدی مامیاں نل نہ لڑی، کدی رشتہ دارہ نل تعلق ختم نہ کری۔ شیطان بھی اعلان کیتا سی یا رب العالمین میں اعلان کرنا ہوں، میں تیرے بندیاں نو گمراہ کرانگا، میں گناہاں دی دلدل پھنسا دیاں گا، میں نمازاں تو دور کر دیاں گا، روزیاں تو دور کر دیاں گا، میں رشتہ داریاں تو دور کر دیاں گا، میں قتل و غارت بازار گرم کر دیاں گا۔ رب نے فرمایا جا بے ایمان نہ، تے رب نے نبی دی امت نو اعلان کیتا ہے اے شیطان جتنے بھی داؤ لگائے پر
گھبراؤن دی ضرورت نہیں۔ رب نے شیطان نو بھی خطاب کیتا، فرمایا سن لے تو تے آکھیا میں تیرے بندیاں نو گمراہ کراں گا، تے رب نے فرمایا سونیا اپنی امت نو اعلان کر دے اے گمراہ کردا رہے گا، او میری بارگاہ جا کے ہاتھ چکن گے میں انہاں نو معاف کر دیاں گا۔ سبحان اللہ کہہ دیو، او ہاتھ چکن گے میں معاف کر دیاں گا۔ آؤ اگے چلنے رب دا اعلان، فرمایا اللہ دے بندیاں تے فرشتے جڑا شیطان دا داؤ نہیں چل داؤ، آج اللہ دی بارگاہ جا کے بیکھ لے جتھے جتھے اذان دی آواز جاندی ہے شیطان دوڑ جاندا ہے، جتھے اللہ دی مخلوق اکٹھی ہو کے دعا منگ دی۔ اے دے نبی نے فرمایا انسان جڈا بھی گناہگار ہوئے سیاہکار ہوئے، ہر انسان اپنے گریبان چوے چھانکے اگر چھپ کے گناہ کر دے او خالق ویندا ہے، اگر سر جڑا رات نو گناہ کرنا ہے تینو او خالق ویندا پیا ہے، اگر جو ظلم کرنا ہے تینو رب پیا ویندا ہے۔ اے دے دنیا دے ڈر تو چھپنا ہے، کدی اوندا بھی ڈر دل وچ لیا، کدی اوندا بھی خوف دل وچ لیا، اج لوگاں نو مارنا ہے، اے دے تھانے داراں تو ڈرنا ہے، ایس ایچ او تو ڈرنا ہے، ایم پی اے تو ڈرنا ہے، اے دے وزیر اعظم تو ڈرنا ہے، اے دے جڑا اس ٹائم دنیا دے اداریاں تو ڈرنا ہے، اوے نہ ایتھے رہ جانا ہی اوندے کول ڈر جتھے ساریاں پیچھے ہو جانا ہی، اس خالق نے تینو کول بلا لینا ہے۔ تو عزیزان گرامی توجہ فرماؤں دے جانو سبحان اللہ، تو ساں بولنا سبحان اللہ کو ذرا۔ امام الانبیاء نے فرمایا بندہ جنہ بھی گناہگار ہوئے سیاہکار ہوئے بد کردار ہوئے، بندے نو اپنے کرتوتاں دا پتہ ہی ہوندا ہے میں جو کیتا ہے۔ نبی نے فرمایا جڑا میرے خوف تو ڈر جاندا ہے جندی اکھ چوں مکھی دے سر جتنا میرے خوف دی وجہ تو ایک قطرہ نکل گیا، یعنی مکھی دے سر جتنا میں، یعنی جڑی جڑا اکھ دا وال ہے، فرمایا میرے خوف دی وجہ تو یہ اکھ دا وال بھی ایک بیگا ہو گیا، ایک گلا ہو گیا۔ فرمایا قیامت والے دن اللہ دے غضب نو ٹھنڈیا کر دیندا ہے، ایک آنسو دا قطرہ تینو جنت دیاں بلندیاں تے لے جائے گا۔ ایک آنسو دا قطرہ، ایک تے پھر مل کے کہہ لے رحمت میرے خدا دی او وہاں جان، بڑی مہربانی مل کے پڑھو رحمت میرے خدا دی او وہاں جان پئی مار دی رحمت میرے حضور دی او وہاں جان دی رحمت میرے حضور دی او وہاں جان پئی مار دی رحمت میرے حضور دی واجہ پہ مار دی ہویا جا گناہ گارا میں تینوں بچا لواں ہوئے مل کے کہہ لے میں تینوں بچا لواں یہاں جاؤ گناہ گارا میں تینوں بچا لواں
गुनाहगारा मैं तैनूं। आओ अजीज़ान गिरामी अगे चलने हो। एक नबी दा सहाबी हजरत सालबा जरा सीने दी हथ रख के फकीर दी गल सुनी, फिर अपनिया नजरां वल भी गौर करी। हजरत सालबा नबी दा ओ सहाबी है। हजूर किसे कम गलना फरमाए सालबा जाओ फलाने नू बुला लियाओ। ऐ सालबा फलाना कम कर लियो। सुबह भी हजूर कोल, शाम भी हजूर कोल। हजरत सालबा नबी दी बारगाह च बैठे रहंदे ने। एक मेरी हजूर ने फरमाया ऐ सालबा जा फलाना कम करके आओ। हजरत सालबा गए ने, देखिया गली चलदियां चलदियां एक औरत ते नजर पै गई। एक औरत ते नजर पै गई। दिल च बुरा ख्याल आया, दिल च बुरा ख्याल आया। गलत नजर नाल वेखिया है औरत बैठी हुई। जिस टाइम गलत निगाह नाल वेखिया अखां चों आंसू जारी हो गए ने। दिल ख्याल कर दे ने मैनू ते नबी ने खलिया है, मैं ते खयानत कर बैठा वां। मैं नबी दे हुक्म दी पासदारी नहीं कीती। एदी हजरत सालबा रोई जांदे ने, अखां चों आंसू जारी ने। मैं खयानत कर बैठा वां। ऐ लोगो असीं किन्नियां नजरां औरतां वल्लों वेने आ, सानू कदी हया नहीं आया। जिंदे घर बेटी होवे ओनू सोचना चाहिदा है अज मैं किसे दी बेटी नू वेखना वा, कल मेरी बेटी नू भी कोई वेखेगा। असी कदी हया नहीं कीती। गरीबां दियां दीवारां छलांग के जाने आ, गरीबां दियां धीयां नू तंग करने आ, एदे मोबाइल ते तंग करने आ। हाथ जोड़ के अर्ज करना वा ओए मेरा दोस्त ऐ मेरे बुजुर्ग जरा गौर करिया दे। किसे गरीब दी धी नू बुरी नजर नाल ना वेखी, किसे दी मां नू बुरी नजर नाल ना वेखी। हजरत सालबा एक निगाह मारी, रोंदे पैन एदे शहर छोड़ दिता है, जंगलां विच चले गए। पता चल गया, दिन गुजर गया, 10 दिन गुजर गए, 20 दिन गुजर गए, 40 दिन गुजर गए ने। सालबा नबी दी बारगाह च नहीं आया। एदे नबी ने फरमाया अली ऐ उमर ऐ सलमान फारसी इन्हां तिन्नां चो नबी ने हजरत अली नो या फरूकी आजम नू खलिया है। जाओ मेरे सालबा नू बुला के लियाओ। एदे चलदियां चलदियां सालबा नू तलाश करदियां करदियां एदे जंगल च गए ने। ओदे एक चरवाहा है, ओंदे तो पुछदे ने ओ चरवाहिया दस इते साडा भाई वेखे आई, इते साडा वीर वेखे आई। वो आंदा मैनू पता नहीं। हाँ एक बंदा है ओ गार च पिया रोंदा है, ओ पहाड़ी ते चढ़ के पिया रोंदा है। अल्लाह नू आंदा या अल्लाह मैनू माफ कर दे, मैं खयानत कर बैठा वां, मैं बुरी नजर नल वेख बैठा वां। ये दे जिस टाइम फरूक आजम चलदे चलदे हजरत सालबा कोल गए ने। फरमाया सालबा तेनू नबी पे बुलांदे नी, तेनू नबी पे बुलांदे नी। सालबा ने नबी दा नाम सुनिया, अखां चों आंसू जारी ने, रो के अर्ज करदे ने फरूक आजम मैं केड़े मुंह नाल हजूर दी बारगाह जावां, मैं ते गुनाह कर बैठा वां, मैं ते गुनाह कर बैठा वां। फरमाया फरूक आजम मैनू हुण ना लैके जावे, अज शाम दा वक्त होवे, नबी नमाज पढ़ांदी होण, मैं सामने नहीं खड़ा हो सकदा, मैं नबी दे पिछे नमाज पढ़ांगा, नबी दे पिछे नमाज पढ़ांगा। एदे मगरब दा टाइम होया, सालबा नू लैके हजूर दी बारगाह च गए ने। एदे मगरब दी जमात खड़ी है, मुसल्ला इमामत ते नबी खड़े ने, ओ जमात नबी पिया करवांदा ही, कोई दुनिया दा मुफ्ती नहीं, यो कनात
دا والی ہے، حسنین دا نانا ہے، علی دا ویر ہے، زہرا دا بابا ہے، گناہگاراں دا تاجدار ہے، غم خار ہے، اے دے مسلح امامت کھڑے نے۔ نبی نے قرآن دی آیت پڑھی، یا ایوہ الانسان ما غرک بربک الکریم، اے انسان تینوں کس دھوکے وچ ڈال دیتا ہے، اے انسان تینوں کس دھوکے وچ ڈال دیتا ہے، تیرا رب بڑا کریم ہے اور کتھے بھول گیا ہے۔ سالبہ نے آیت سنی، غشقا کے زمین تے آ گئے، غشقا کے زمین تے ڈگ جاندے نے، زارو قطار روئی جاندے نے، بے ہوش ہو گئے، او تو چکیا تے گھر لے کے ٹر گئے نے۔ اے دے توجہ میرے علیہ دے نبی نے نماز مکمل کی تھی، فرمایا صحابہ چلو ذرا سال بعد حال پوچھ کے آئیے، حضور گئے نے، اے دے سال بعد بے ہوش پہ ہوئے نے، اے دے نبی بیٹھ گئے نے، حضرت سال بعد سر اپنی جھولی وچ رکھیا ہے، جھولی وچ رکھیا، اے دے سال بعد نگاہ اٹھائی، نبی نو ویکھیا تے یکدم سر پیچھے کر لیا، عرض کی تی سونیاں میریاں یکاں تینوں ویکھن دے قابل نہیں، یکاں قصوروار نے، سونیاں میں کیویں ویکھاں؟ اے دے فرمایا عرض کر دے نے، سونیاں اللہ نے میری توبہ قبول کر لیے یا نہیں؟ فرمایا سالبہ رب نے آکھیا ہے اساں سالبہ نو معاف کر دیتا ہے، سالبہ نو معاف کر دیتا ہے۔ اگلے جملے سنیاں دے، سالبہ کلمہ پڑھ دیا، روح پرواز کر گئی ہے، پھر نبی نے کفن دفن دا انتظام کیتا، اے دے نبی نے فرمایا چلو اج سالبہ دا جنازہ اٹھاو، اے دے جنازے واسطے مصطفیٰ پہ جاندے نے، پورا زمین تے قدم نہیں رکھ دے، ایک قدم ہی تھے رکھ دے نے، دوسرا یکے رکھ دے نے۔ صحابہ نے عرض کی تھی ہن ایسے جملے تے تڑپ کے رہ جائی، ذرا اپنی اکھاں نو بھی سامنے رکھی، رمضان دیاں برکات لے کے جائی۔ نبی نے فرمایا ایسے آپا پوچھ دیو، میں قدم اگے رکھنا ہوں کدی پیچھے رکھنا ہوں؟ فرمایا سن لو، اللہ نے سالبہ دے جنازے تے 70,000 فرشتہ کھل دیتا ہے، جڑا سالبہ دی روح دا استقبال کرنا آیا ہے۔ اوتے نبی دے صحابی نے انج دی توبہ کی تھی، 70,000 فرشتہ اللہ نے بھیج دیتا ہے۔ اے انسان ایک بری توبہ کر کے تے وے، توبہ دا دروازہ ہمیشہ کھلا ہے، توبہ دا دروازہ بند نہیں ہویا۔ فرمایا جس وقت جوانی اس توبہ کردہ ہے، جوانی اس توبہ کردہ ہے، فرمایا قیامت والے دن رب اپنے عرش دے تھلے جگہ عطا فرمائے گا۔ رب اس بندے نال ناراض ہے جڑا بندہ بڑھاپے جا کے بھی گناہ نہیں چھوڑ دا۔ اے نہ سوچیا کرو اسا انہوں گناہ کیتا پھر موقع ملیا تو پھر توبہ کر لما دے۔ گناہ کرنا ہلاکت نہیں، توجہ، گناہ ہو جائے گناہ کرنا ہلاکت نہیں، گناہ تے اڑ جانا اے ہلاکت ہے۔ اگر گناہ کرو تو گناہ کر دے جاؤ، کدی توبہ نہ کرو، فرمایا اے ہلاکت ہے۔ گناہ تو بعد ندامت ہو جانا ایمان دی نشانی ہے۔ رب آندا گناہ کر لی ایک ویری میری بارگاہ چاہ کے تے ویکھنا، میں بڑا غفور رحیم ہاں، میں بڑا کریم ہاں۔ ایک ویری آ کے تے ویکھ، بڈھیاں ہو کے سارے مسجدیں ٹر جاندے رہے،
پر بڈھے ہوتے بھی بڈھا ہو کے بھی جڑا معافی منگدا ہے نا توبہ کرے تو رب انہوں بھی قبول فرما لیتا ہے رب ایسے واسطے میاں محمد بخشار پہ کھڑی رومی کشمیر آپ فرماتے نے ہڈیاں کمن تے گوڑے کھڑی کے ہڈیاں کمن تے گوڑے کھڑی کے تے اڑ گیا لک اوے تیرا ہلے بھی بدیوں او باز نہیں آیا اوے ہلے بھی بدیوں او باز نہیں آیا جیو مرد دلے ایرا چٹی چادری مل کے کہلے چٹی چادری اوے عملہ والی انہوں داغ نہ لائی جنے حشر دیارے اے نائیں آکھی ہائے ربا کی بنے آؤ عزیزان گرامی اگے چلنے اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماؤں دینے ایک بندہ بڑا گناہگار ہے سیاہکار ہے بد کردار ہے جان لگیا سارے انو عمل نظروں دینے جان لگیا پترانو بلایا کہن لے پترو میں جان لگا ہوں شب و روز دوڑے سامنے میں گناہاں دا پاپی ہوں میں صبح بھی گناہ کیتے نے میں شام نو بھی گناہ کردہ سی پترو میں اللہ دے خوف تو ڈر گیا جس ٹائم میرے جسم میں روح نکل جائے میں نو قبرستان چلا دفن کریا دے بابا پھر کتے دفن کریے پترو دفنان دی ضرورت نہیں جس ٹائم میں دنیا تو ٹر جاواں میں نو جلا دینا ہے میری لاش نو اگلا دینی ہے میری لاش جلا دینی ہے جس ٹائم جل جائے پھر سا کٹھی کر لینی ہے راگ کٹھی کر لینی ہے ادھی اٹھا کے سمندران وچ روڑنی ہے ادھی ہوایں چھوڑا دینی ہے آکھیا بابا ٹھیک ہے جس ٹائم باپ دا وصال ہویا فرمایا پترو اس واسطے وصیت پیا کرنا وا میں یہ ڈا گناہگار ہوں اگر مینوں قبرستان وچ دفن کرو گے میری وجہ تو کسی اور نو عذاب نہ ہوئے میرا دوست اسی گناہ تے گناہ کرنے اسی رب نو بھول چکے پھر کراچ بربادیاں کیوں ہو گئیاں اساں قرآن نو الماریاں دی زینت بنا دیتا اسی بیٹیاں نو کدی قرآن نہیں پڑھایا اسی پتران نو کدی نمازی نہیں بنایا آج اسی بیٹیاں ایڈیل ایک کنجریاں نو بنا دیاں نے فلم سٹار نو بلاندیاں نے میرا دوست اگر بیٹیاں دا باپ بیٹھا ہے ذرا بیٹیاں نو ٹچ موبائل بھی دینا ہے کدی بیٹیاں نو قرآن بھی سکھایا کر کدی نبی دا فرمان بھی سکھایا کر کدی پتران نو انگلی پکڑ کے مسجد چ بھی لے کے آیا کر کدی تینوں بھی قرآن پڑھایا کر میرا دوست اور اگے جس ٹائم پچھلے وقت اندر قداں چھوٹیاں ہوندیاں سی حیا بڑے ہوندے سی اوے پنڈ دا لمبردار کھوڑی تے گلی چول نہیں سی گزردا کسے غریب دی بیٹی دے سر تے دوپٹہ نہیں ہوئے گا اگے حیا ہوندے سی دیواراں چھوٹیاں سن حیا ہوندے سن ہن دیواراں وڈیاں نے حیا کوئی نہیں اج میں جواناں نو چاچیاں دے گریبان پکڑ دیاں وی ویکھیا ہے ماواں نو تھپڑ مار دیاں وی ویکھیا ہے
بڈھے باپ نو ذلیل کردیاں بھی ویکھیا ہے. پھر مولوی کھل جائیں آکھے مولوی جی دعا کر دے وہ. میں آکھیا تو مکے تے مدینے بھی ٹر جا تیری دعا قبول نہیں ہونی. میرا دوست اپنیاں بیٹیاں نو بھی لمحہ فکری آجے اپنیاں بیٹیاں نو بھی سکھاؤ. فرمایا لوگو بیٹیاں نو اچھی تربیت کرے آجے پتران دی اچھی تربیت کرے آجے. پھر جان تو بعد تیرا پتر قرآن پڑھے گا اللہ جنت تیرے درجے بلند فرما دے گا. اللہ قبول فرمائے. ماشاءاللہ. چلو 3-4 منٹ اٹھ کے جڑا جڑا کوئی دینا چاہتا پھر اگے انشاءاللہ شروع کرنے ہیں. ہاں جی اگر کوئی فطرانہ زکوٰۃ وغیرہ مدرسے میں لگ جاندی ہے ٹھیک ہے. اگر حضور پاک نے فرمایا ایک بستی فرمایا اے بڑی گناہ گار ہے جاؤ فرشتوں اس بستی نو مودیاں کر دے وہ تباہ و برباد کر دے وہ. جس ٹائم گئے نا فرشتے برباد کرن تے ویکھیا ایک بچہ چھوٹا بچہ لے سن بلوغت نو نہیں پہنچیا توتلی زبان اچ پڑھدا الحمدللہ رب العالمین. تو رب نے فرمایا فرشتے رک جاؤ. فرشتے رک گئے. جس ٹائم فرشتے رکے نا تو رب نے فرمایا عرض کر دینے یا اللہ تو تے گلیا بستی نو تباہ کرن واسطے روک لی. فرمایا جڑا بچہ مینو رحیم تے کریم کہہ کے پکار رہا نا میری غیرت نو گوارا نہیں کہتے میں کریم ہوا تے بستی والا نو برباد کراں. فرمایا جا جتھے بچے چھوٹے بچے نے ایک قرآن دا لفظ پڑھیا رب نے فرمایا 1 سال نہیں فرشتوں گواہ ہو جو 40 سال تک اس بستی تو عذاب نو اٹھا لے آئے. جتھے ایک لفظ پڑھیا جائے اتھے 40 سال بستی نو اٹھایا جاندہ ہے. جتھے حافظ قرآن بن جائے تے سارے احباب تو آڈے تامن نالی کام چلنا ہون کوئی بندہ محروم نہ روے جننے جوگا ضرور خدمت کر کے جائے کیونکہ تو آڈے تامن نال اپنے مدارس نال بیکھیا کرو کیونکہ اپنے علماء دا نال اگر تسی کرو گے تو انشاءاللہ قیامت والے دن سرخرو ہوو گے اللہ قبر چ نور عطا فرمائے گا. تے ہن بندہ محروم نہ روے کیونکہ رمضان صاحب انہاں نے بڑی محنت کی تھی. اس بعد فوجی طارق صاحب حمزہ میر صاحب انہاں نے بھی خدمت کی تھی جگنو صاحب اور حاجی صاحب ماشاءاللہ ساریاں دا حصہ ہے. کوئی بندہ محروم نہ روے اپنی آخرت واسطے کر رہنا میرے واسطے میں دنیا تو چلا بھی گیا تے سوا پھر بھی جاری رہنا. ایک ایسا عمل ہوندہ ہے ٹھیک ہے انشاءاللہ کوئی بندہ محروم نہ روے سارے بیلی ساتھی جننے جو گئے ہو ہر بندہ خدمت کرے. تو عزیز آنے گرامی چلو شیخ صاحب آ رہے جنہ خدمت کرنی کر دے جاؤ. کوئی سیمٹ دینا چاہتا ہے بجری دینا چاہتا ہے جو بھی دینا نہیں باہر آنا بھی ہاں کیوں ذرا بارڈر تو باہر تھے نہیں نا اندر ہی نے ذرا جی ماشاءاللہ تسی باہر آلے تو اڈے نال تعلق ہوندہ ہے تسی بھی بولیا کرو سبحان اللہ. تے باہر والے جننے بیلی ساتھی نے سارے تاوند کرنا کوئی محروم نہ رہے. تو عزیز آنے کے رامی توجہ کرو تے سوال کیتا کہ میں نو جلا دے آ جائے. توجہ ذرا جلا دے آ جائے. جس ٹائم وہ دنیا تو چلا گیا پترا نے اٹھایا تے آگ لائی تے جلا دیتا. ادھی ساں اٹھائی سمندرہ چروڑی ادھی اٹھائی تے آوان چڑا دیتی رابے سمندر نو پیاوین لائے او تے سمجھدا سی میں جل جاواں گا میرے تو حساب نہیں ہونا. اس ٹائم جس ٹائم بندہ دریائے ڈوب جائے تے اوتھے بھی حساب ہے اگر کوئی جانور کھا جان تے اوتھے بھی حساب ہے. رب حساب لے سکدا ہے عزیزان گرامی. جس ٹائم اس بندے نے سوچیا رب میرے تو حساب نہیں لوے گا میں تے جل کے راک ہو جاواں گا انی گل ہوئی تے رب نے منظر نو وین لے. رب نے فرمایا فرشتے ہوئے تے ہواواں نو حکم دے دیو ایندی ساں نو اکٹھیاں کرے اے دے
समझना नूं हुक्म होया इंदी साह नूं इकट्ठियां करो। इहदे साह इकट्ठी हो गई है। रब ने ढांचा बनाया, रूह डाली, सामने खड़ा कीता। फरमाया बंदिया दस अपनी जान ते क्यों जुल्म कीता ही? तेनू हया नहीं आई, अपने आप नूं जला दिता ही। ते रब दी बारगाह च अर्ज करदा है या रब्बुल आलमीन मैं तेरे खौफ तो डर गया वां, मैं तेरे अजाब तो डर गया वां। मैं क्या रब मैनू वो अजाब देवेगा जेड़ा उस किसे नू अजाब नहीं दिता। रब फरमाएगा क्या मेरे खौफ तो डरिया है? अर्ज करेगा या रब्बुल आलमीन मैं तेरे खौफ तो डरिया वां। रब फरमांदा है फरिश्तों गवाह जो मेरा ऐलान है जेड़ा मेरे खौफ तो डर जांदा है। वाली मन खौफा मकामा रब्बी जन्नता। फरमाया फरिश्तों जेड़ा मेरे खौफ दी वजह तो डर जांदा है, मेरा ऐलान है एक जन्नत नहीं मैं उन दो जन्नतां दा वारिस बना देना वा। एक जन्नत नहीं दो जन्नतां दा वारिस बना देना वा। फरमाया जेड़ा मेरे बूहे ते आ जांदा है। दो बंदियां नूं अल्लाह गुनाहां दे सबब जहन्नम विच डालिया ते दोवे चीखो पुकार पै कर देने, चीखो पुकार पै कर देने। रब ने फरमाया दुआ नूं कढ के लियाओ। अल्लाह दी बारगाह सामने खड़ा कीता। रब ने फरमाया तुसी क्यों चीखो पुकार पै कर दियो? अर्ज कर देने या अल्लाह असी तेरी रहमत नूं वाजां पै मार दे सी। तू ते करीम एक मां जिहड़ी हजूर दे सियाबा वेंदे पै ने, एक मां तो रोटियां पिलांदी है, बच्चा करीब हुंदा है, अग तो पीछे कर दिए। ए सियापा ने अर्ज की थी या अल्लाह या रसूल अल्लाह ए मां अपने बच्चे नू अग दे करीब जाना गवारा नहीं समझदी। फरमाया सहाबा एक मां है ओ ते 70 मावां तो वध के प्यार करदा है। ए बच्चे नू अग दे करीब नहीं जान देंदी। और रब किवें जहन्नम विच अपने बंदियां नूं जान देवेगा? जिस टाइम दोवे बंदे रोंदे पैने रब दी बारगाह च हाज़र होए। रब ने फरमाया क्यों रोंदे हो? अर्ज करदे ने या अल्लाह सी तेरी रहमत नूं उम्मीद करदे सी, तेरी रहमत नूं पुकारदे सी। रब ने फरमाया मेरी रहमत देवे फिर दोबारा जहन्नम में चले जाओ। एक बंदा दौड़ के जहन्नम में छलांग ला दी, एक बंदा उथे खड़ा हो गया। ए रब ने फरमाया उस बंदे नूं भी कढ के ले आओ जेड़ा जहन्नम में छलांग लाई सामने खड़ा कीता। रब ने फरमाया ओ दस तू क्यों छलांग लगाई? तेनों पता नहीं अगे अग पे चलदी है, ना पत्थर दा पता लगदा है ना जे जहन्नम में इंदी अग इन्नी तेज हजारां मीलां ते भी बंदे नूं गर्मी महसूस करांदी है। फरमाया तेनों हया नहीं आई? तू जहन्नम विच छलांग लाई। हाथ जोड़ के अर्ज करदा या रब्बुल आलमीन मैं ते सोच के छलांग लाई है, सारी जिंदगी अपने रब दा हुक्म नहीं मन्निया। मैं आख्या अज मन लवा। पर मैं ठीक है दूसरे तो पूछया तू जहन्नम विच क्यों न गया? अर्ज करदा या रब्बुल आलमीन तेरा ऐलान है एक बारी जहन्नम विच डाल के फिर दोबारा जहन्नम विच नहीं डालेगा। एक बारी कढ के फरमाया फरिश्तों गवाह हो जो इस मेरी रहमत ते भरोसा कीता है, उसने मेरा हुक्म मन्निया है ते मैं जुआ नूं जन्नत अता फरमा दी है। मैं दुआ नूं जन्नत सुबहान अल्लाह। ते फिर वो कहंदे उन्हें अदल करते थारी थारी कंबे ओए उच्चियां शाना अदल करते थारी थारी कंबे ओए उच्चियां शाना ओ वाह
فضل کریں تے فضل کریں تے فضل کریں تے او بخشے جان میں برگے آندے نے سینواری میں توبہ بھنلی تے میں گا بیتی او بارا تیرے فضلی کرم دیاں مولا ہوئے آسان رکھنی او والا ایدے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ عرض کی تھی یا رب العالمین جڑا عبادت گزارے جڑا نمازاں روزے پڑھدا ہے عبادت تیری کردہ ہے اطاعت تیری کردہ ہے اگر عبادت گزار تینوں پکارے تے کی فرماؤنا فرمایا لبیک میں حاضر ہوں عرض کی تھی یا اللہ تینوں اطاعت گزار پکارے تے کیا آنا ہے فرمایا لبیک میں حاضر ہوں لبیک میں حاضر ہوں پھر موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جے گناہگار پکارے اچھی سبحان اللہ جے گناہگار پکارے فرمایا ایک ویری نہیں ترے ویری آنا لبیک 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 میں حاضر ہوں موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ اے دے عبادت گزار جڑا نمازاں پڑھدا ہے تیری اطاعت کردا ہے او پکارتے ایک میری آنا عزیزان گرامی رب نے فرمایا پیارے کلیم سن لے جڑا نمازاں روزے پڑھدا ہے قیامت والے دنوں اپنی نمازاں تے مان ہوئے گا جڑا اطاعت گزارے انہوں اپنی اطاعت تے بھروسہ ہوئے گا تے گناہگار نو میری رحمت تے بھروسہ ہوئے گا گناہگار نو میری رحمت تے بھروسہ ہوئے گا جڑا میری رحمت تے بھروسہ کر لیندا ہے پھر میں اون دی بخشش فرما دینا وا آؤ عزیزان گرامی اگے چلنے ہوں کیونکہ ٹائم تھوڑا ہے اے دے حضور کعبے دا طواف پہ کر دینے سبحان اللہ ذرا ایتھے ہن کعبے دا طواف پہ کر دینے اے دے حضور کعبے دا طواف پہ کر دینے اگے ایک پینڈو ہے سبحان اللہ ایک پینڈو حضور دی اگے اگے کعبے دا طواف پہ کر دائیں رکن یمانیوں دا کہن لے یا اللہ یا کریم سیدنا کریم صلی اللہ علیہ وسلم واسوفی برکت علی سیدنا کریم صلی اللہ علیہ وسلم سارے پڑھو سیدنا کریم صلی اللہ علیہ وسلم وہ بھی یہ پڑھ دے سیدنا کریم صلی اللہ علیہ وسلم حضور پیچھے نے وہ اگے وے اے دے حضور پڑھ دے حضور بھی پیچھے پڑھ دے نے اللہ یا سیدنا کریم یا اللہ یا کریم یا اللہ یا کریم وہ مڑ کے وین لے کہن لے تو شہری ہیں میں پینڈو ہاں پر تینوں پتہ نہیں تو میریاں نکلاں پہ اتارنا ہے میں تیری نبی دے کول جا کے شکایت کراں گا سونیاں مینوں پینڈو سمجھ کے میریاں نکلاں پہ اتار دا ہے پینڈو سمجھ کے میریاں نکلاں پہ اتار دا ہے سوچو ذرا پینڈالے محبت کر دینے تے کھوب کے کر دینے جندے نل پیار ہو جائے ساری دنیا میں سامنے آ جائے وہ آندہ ایندے تو بغیر میں نو دس دئی کوئی نہیں
دے تو بغیر مینوں دسدی کو نہیں اختصار کرنا اے دے نبی نو ویندا اونوں پتہ نہیں اے نبیاں دا سردار جن دے اگے شکایت لانی اے نبی بول کے مڑ کے آندا ہے تیرا چہرہ ایڈا سونا ہے اگر تیرا چہرہ ایڈا سونا نہ ہوندا میں تیری نبی اندر شکایت کرنی ہے حضور دی بارگاہ شکایت کرنی ہے اے دے نبی نے فرمایا کی دسے گا تو نبی نو ویکھیا ہے آندا ویکھیا تے نہیں بن ڈٹھیاں سودا کر بیٹھا وا بن ڈٹھیاں سودا کر بیٹھا وا فرمایا نبی نو ویکھ لے پھر کی کرے گا اے دے نبی نے فرمایا او پینڈو پریشان نہ ہو جن دے اگے تو شکایت کرنی ہے او محمد تیرے سامنے کھڑا ہو گیا ہے تے جس ٹائم ویکھیا اے تے نبی جن دے اگے شکایت کرنی ہے نبی نو جفا مار لیندا ہے زور نے سبحان اللہ نبی نو جفا مار لیندا ہے اگر توجہ ہوئے تے شیر دی زبان ترجمہ کر لئیے رخسار چمدہ نبی دے قدم چمدہ دے کعبہ سامنے میں او دے کعبہ وے اے دے کعبے دا کعبہ او دے کعبہ اے دے کعبے دا کعبہ ہے کعبے دا کعبہ ہے اے دے حضور دے چہرے لو وین لے نالے کعبے لو وے کے ترجمانی شاعر نے تخلص پیش کیتا بول کے آن لے کعبے والمومایا مل کے کہہ رہے آخری لمحات نہیں کوئی زبان محروم نہ روے بولا لے کعبے والمومایا کعبے والمومایا ایک سونا تو لگنے دوجا پھر بھی تو دوجا پھر بھی مایا کے کہندے ندی حب دی نہ سکنی ہے ندی حب دی نہ سکنی ہے حشر دے دن آقا گل تیرے تے مکنی ہے گل تیرے تے تانو لہرا کے جھنڈے بنا کے باہر علیہ بھی بولو گل تیرے تے مکنی او گل تیرے تے مکنی پانی کو سردا پی دے اسا تسا نال تالائی لج پال سدی دے لج پال مل کے کہہ لو ایسا تسا نال تالائی لج پال سدی دے لج پال ندی حب دی نہ سکنی ہے اور ندی حب دی نہ سکنی ہے حشر دے دن مایا اوے گل تیرے تے مکنی او گل تیرے تے مکنی سونیا گل تیرے تے مکنی ہے روزیاں تے مان رہی زکاتاں تے مان رہی سونیا گل تے گل تیرے تے گل تیرے تے مکنی ہے او گل تیرے تے مکنی ہے او گل تیرے تے مکنی ندی حب دی نہ سکنی ہے حشر دے دن آقا آقا آقا
گل تیرے تے مکڑی گل تیرے تے مکڑی مل کے کہہ سکنے دے گل گل تیرے تے مکڑی نہ آر دیئے نہ پار دیئے گل ساری سرکار دیئے گل ساری سرکار دیئے او گل کعبے نو ویندا تے کعبے دے کعبے نو ویکھ کے آندا تے جفا ماریا تے جبریل آ کے عرض کردے نے سونے نو کہہ دو اساں تیرے تو حساب لینا اساں تیرے تو حساب لینا توجہ کریا جے جبریل آئے اساں تیرے تو حساب لینا ہے تے نبی دی بارگاہ چ عرض کردا سونیا ذرا رب نو میرا بھی پیغام دے دے رب نو کہہ دے اگر تو میرا حساب لینا ہے تے میں تیرا حساب لینا ہے اگر تو میرا حساب لینا ہے اسی بھی عرض کرنے نیلی چھت دیا مالکا انوار مدینہ چاہے بیٹھے نہیں اینا دی گناہگاری اللہ نہ ویکھی ان محمد دی یاری اللہ ویکھی ان محمد دی یاری اللہ ویکھی عرض کردہ یا رسول اللہ رب نو آکھو میں حساب لینا ہے نبی نے فرمایا کیویں دیاں گلاں کرنا ہے او تے حساب لینا لائے تو کیویں حساب ہوندا لویں گا ان اگلے پینڈو دے جملے سنے آجے نالے رو کی عرض کردہ سونیا او میرے گناہاں دا حساب لوے دا تے میں ان دی بخشش دا حساب لواں گا میں ان دی بخشش دا حساب لواں گا میں آکھاں گا میرے واسطے جہنم رہ گئی آؤ مینوں ساڑ لے جے تیرا غضب ٹھنڈا یوندا ہے اگر میرے بخل دا حساب لوے گا تے میں ان دی سخاوت دا حساب لواں گا یا اللہ میں ان دے تو حساب لواں گا اے دے نبی نے سنیا تے اکھائیں چو آنسو جاری نے ان اگلا جملہ سنیا جے تقریر وینڈ اپ کرن لگا ماں جس تیسرا جملہ اے دے جبریل آئے نبی دیاں اکھائیں چو آنسو چھم چھم برس دے نے حضور پہ رون دے نے نبی رون دے نے صحابہ رون دے نے اے بندہ کیویں دا ہے جڑا جاندا ہے میں رب تو حساب لواں گا جبریل آئے نالے سلام کہندے نے آخری بندے تکن داد ہونی چاہی دیئے رب نے آکھیا جبریل چل کے یار نو کہہ دے اے ساڑھے کو حساب نہ لوے اساں ایندے کو نہیں لینا چلو 2 منٹ اتے بھی ہو گئے تھے کوئی نہیں بازاراں وچ بھی کھلو جانا ہوں لے تیاہر تے پھر ہی کہاں گا وہ بھی بول کے آندہ ندی حب دین سکڑی ندی حب دین سکڑی حشر دے دن مایا گل تیرے تے مکڑی او گل تیرے تے مکڑی او گل تیرے تے مکڑی خدا دی قسم اٹھا کے نہیں دیا تقریرہ نہیں جے ہوں دیاں تقریر او دن ہوں دیئے جدن حضور دا کرم ہو جائے او مدینہ سواری چل پئی جے مل کے کہہ لو ندی حب دین سکڑی حشر دے دنیا کا
فقط اتنا سبب ہے انعقاد بزم محشر کا، قیامت والے دن نبیاں ہیں اور نفسی نفسی، حضرت آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک ساریاں امتاں کٹھیاں ہو کے آکھن گے نفسی نفسی یا اللہ میری خیر ہوئے، سارے نبی نفسی نفسی آکھن گے میرا نبی امتی امتی آکھے گا۔ انہاں لفظاں تے اختتام کرنا، انی جرت دا مالک نہیں باخر دعویٰ